خالی ماں محمد بخشا کون کرے رکھوالی ماں مرے تے مپے او مک دے ماں مرے تے پیکے مک دے پیو مرے ہر ویلا شال مزن نویر کسے دے اجڑ جانا جے ملا شال مزن نویر کسے دے اجڑ جگہ جے ملا ہو سیدہ سیدہ میں کھیڈن گئی تے ٹوٹ گئیاں ہور چڑھاؤندی تے پیو تو منگدی سنگا پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں سر دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں مرید ہو جاندے نے لوگ کوئی اس تو ہو جاندے نے میں چیک کرنا ہے نا کوئی اس تو ہو جاندے نے میرا بیلی بھی چل میں بھی ہو جانا کوئی اس طرح ہو جاندے نے گئے ہوندے نے اچھا مرید ہوندے نے چلو میں بھی ہو جانا لیکن پیر جب بندہ پھڑے تو پھر وہ دیاں آزمائشاں نہ کرے وہ دے بارے چینج دیاں گلاں نہ سوچے کچھ لوگ ایسے ہیں جنہ واسطے میاں صاحب نے شعر لکھے ہون محمد اوئی اوئی کھاندے بٹے جیڑے پٹے ہون محمد اوئی اوئی کھاندے بٹے بندہ برے کام کرتا رہے نا تو کوئی بھی کچھ نہیں کہندا ٹھیک ہے یار جس طرح ہی اللہ تے اللہ دے رسول دے رستے تے آندا ہے تے تکلیفاں شروع ہو جاندی اپنے بھی بڑا کچھ کہنا مینوں پتہ جڑی تو داڑھی رکھی مینوں پتہ جڑی تو نماز پڑھنا مینوں پتہ جڑی تو خیرات کرنا اللہ دے بندیا جے اونوں اللہ نے ہدایت دے ہی دتی ہے اونوں ویلکم کر جے اچھا نہیں کر سکدا کسی دا برا تے نہ سوچ اچھا نہیں کر سکتا کسی کا برا نہ سوچ بندہ رشوت لے کے انہوں کہہ دیندہ ہے رشوت دے کے تحفہ ہے تحفہ یہ رشوت نہیں ہے تحفہ ہے اپنے آپ نے دھوکا دے کسی نو نہیں اپنے آپ تو میاں صاحب نے شعر لکھا ہے یہو جہا بندہ جدو مر جاندا نا مرے نو سوال میاں صاحب جلنا نہیں تو باپ کمائے اج کتھے نیو گھر دے پیر پسار پیو بچ بیڑے اے کڈو کڈو کر دے پیر
پسار بہت سجن بیلی بہت بہت سجن بیلی بہت یار بڑا دوست اکو جے سوٹ اکو جے کھانا سارا کچھ پہنچ دے یودوں نے جدو مٹی پا رہے ہوں گے نپی بکی مٹی پوندے کر دے تیر اچیرا بس اکو بری پڑھ درود کرانو آندے تے پرت نہ پوندے پھیرا او چنگی مندی چنگی مندی سجنا کولوں سیواری ہو جاندی پر یار یاراں دا گلا نہیں کر دے اصل فرید جنا دی یار یاراں دا گلا نہیں کر دے اصل فرید جنا دی یار یاراں دا گلا نہیں کر دے اصل فرید جنا صدا باغی بلبل بولے اس گل دے نال ایک گل رلا کے اجازت چاہواں کہ تمبا جندڑی دا صدا نہیں وجدیاں رہنا تمبا جندڑی دا صدا نہیں وجدیاں رہنا ایک دن تار نے ٹوٹ جانا ہے ایک دن تار نے ٹوٹ جانا جدو ہاتھ وس ڈاڈے دے پینا تمبا جندڑی دا صدا نہیں وجدیاں رہنا صدا دا باغی بلبل بولے تے صدا دا باغ بہاراں صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یارا تمبا جندڑی دا صدا نہیں وجدیاں رہنا آخر مرنا ہے موت نے چھڑنا نہیں یارا کسے لئی مرے تے تاں جانا پیڑ اپنی نو پیڑ سمجھنا ہے پیڑ کسے دی چرے تے تاں جانا تیرے گلے دا کرنا بہادری نہیں لے کے ٹپے نو کرے تے تاں جانا پلیاں نال کرتا ہر کوئی پلا یارا بھلا برے نل کرے تے تا جانا تمبا جندڑی دا نال کے کہہ دو تمبا جندڑی دا سزا نہیں وجدیاں رہنا تمبا جندڑی دا سزا نہیں وجدیاں اور تمبا جندڑی دا سزا نہیں وجدیاں کیڑی شوخی سے کریں ود ود گلاں کیڑی شوخی تے کرے ود ود گلاں ہونا مٹی نل مٹی اوقات تیری مٹھا بول زبان چوں پلا ہووے شاید کل نہ ہووے ملاقات تیری ایویں بٹ بڈیرا تے خان بننا انہاں گلاں نال نہیں نجات تیری اوتھے عملہ دے سوتے ہیں یاد رکھی اتھے پوچھنی نہیں کسے ذات تیری آخری گل لکھیا لیکھاں چ ازل تو جو ساڈے اوہ تو لینا اوہ میں لینا تیریاں میریاں آکڑاں کس کھاتے تو بھی کہہ جانا میں بھی کہہ بکل مار کے چکنا جدو سائیاں نہ کچھ تو کہنا
نہ میں کہنا تیرا میرا رہ گیا کی جھگڑا نہ تھے تو رہنا نہ میں رہنا تمہا جندڑی دا صدا نہیں بج گیا رہنا اپنی نسبت دا آخری شیر عملہ والے لنگ لنگ جان دے تے غافل ہوتے کھاندے ڈبن نہ دین محمد بخشا کامل پیر جنا دے حوالے رب دے اے میلے میں 4 دن دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا گے